مولوی، ایتھوں نہیں چڑھنا ہیگا۔ ایہہ برسن گلا وا، برسن بیجیا، 40 بورے لدے آ، ایہہ ریڑھا نہیں چڑھنا۔ او کتھے؟ آہ جیہڑی گل ہوئی اے نا، گھوڑا چڑھو گا اللہ دی مہربانی، انشاءاللہ اللہ دے حکم نال چڑھو گا۔ او توں 40 بوریاں دی جیہڑی گل کردا نا، توں 10 ہور سٹ۔ یارا، مڑ چڑھائی بہت وا۔ ایہہ تینوں مہنگی پے جانی آ۔ او نہیں یار، ایہہ سٹی ٹاپ دی تینوں پے جانی او۔ اے یار، پیندی پے جا، لیکن گھوڑا نہیں چڑھنا۔ ایس گھوڑے نوں جاندا، ایہدا ناں کی آ؟ 40 بورے آ۔ او مینوں مولوی کہندے آ۔ اوئے، ایہہ رہ جانا وا ایتھے دا ایتھے ای۔ لو بھا جی، ایہہ چڑھائی اے، ایہہ گھوڑا تے ایہہ گھوڑے دا میدان اے۔ لگ جاندا پتہ کہ مولوی قاسم گھوڑے والا جتدا جاں حامد نوں بریانی پیندی اے۔ لو بھا جی، حامد، لو بھا جی۔ پے گئی او بریانی سٹی ٹاپ دی۔ ایداں چڑھدے ای گھوڑے، آہ ای چڑھ گیا۔ لو بھا جی، ہو گیا فیصلہ۔ حامد نوں بریانی پے گئی اے، مولوی قاسم دا گھوڑا جت گیا اے۔